قرآن پڑھے میں علی اکبر دی شادی تو بعد بھین میرا بدو سواری مسلمان دیتیاں بھین واسطے آئی معمل میرا واسطے آئی نیزے دی چونج جڑا نیزے دی چونج تے آو سوکھا جڑی معمل لے چاہیو آوکھی آئی واہ ہے کرنا لے بس مقصد پورا کر چھوڑی اپنے آمن دا مقصد ہی پورا کر چھوڑی جڑا نیزے تے آئی سوکھا آئی جڑی ماں ملے چاہیے ہو کی بچے مت تساں سچے نے بیٹھے ہو جو ماں مل کی ہو جے حسین ڈٹھے ن تساں اج کل بڑی کھلی آزاداری میڈیا دا دور ہے اٹھ دے اتے پلہان رکھے ویندا ہے پلہان دے اتے کچاوا اتے پردہ بڑھایا ویندا اس نوں سڑیندے ن ماں مل وچ باندھن پردہ دار سرخ رنگ دو کوانا اٹھا نہ پلانا نہ پردا تقدیر دی کجی آدی آئی رات رونا لا پیو نو قرآن پڑھے میں ٹر پیا اللہ اکبر بس تمید موقع بین دے قریب پہنچیاں جد بی بی فرمائے نا سجاد پیو کو آپ قرآن پڑھے بی بی جتھے تو دو میں برا دی آنکھیں بندن دا نکلی محمد دی بچڑی دی روکیا دی غریب سڑیندہ رے مظلوم سڑیندہ رے پترم ہویا سڑائے بیرام ہویا سڑائے تیرے قاتل گن دی رہی ہاں میری مقتل آ گئی ہے میرے قاتل گن آنکھ کھول نیجے تو آواز آئیے نہیں امد جائی سید آدیا دیئے تے تو سا کیوں بند کر گئے ہو رو کے نیجے تو آواز دے کیا دا میں غیورا تو میری بینے میں ویکھ نہیں سکتا پانچ لاکھ بدماش پیا نچ دے بسم اللہ بسم اللہ بسم اللہ عورتاں پیاں نچدیاں ڈھول پہ وگدن تبل پہ وگدن بگل پہ وگدن تے تو اپنے دور دی زہرا اے جدا اپنے دور دی زہرا دا نام اے بی بی ادی حسین وعدہ کیتا اے تڑن ولساں جدا حسین زندہ باد ہو سی بھیڑ بھیڑ ہو سی تے بیرا بیرا ہو سی ہن پڑھ ان الاصحاب کاف رقیمان ان کان من آیات نہ عجبا جد حسین پڑھے بے شک اصحاب کاف رقیم عجیب آیات آیان اس ویلے ایک راہب نامی شخص ہے جڑا کسے مذہب نال اسلام نال تعلق نہیں رکھدا راہب نام آئی عہدہ نائی او راہب عیسائی پادری ہو رہے اس دے دو بھی تخلص ہو رہے ابو عمر بھی لکھیا نے ابو عمر بجدا ہویا آیا ہے قرآن دی تلاوت جدا سنیے اس دھڑ نال کوئی نہ نیزا ہلا کیا دے کے دا سونا قرآن پڑھنا لے اے دادا لہنے داؤد بھی کوئی نہ کتوں دا کھاریے غریبا دے اکھی بند کرا میرے برا میں حسین میریاں بہن بازار آ گئی اگوں دربار حرامی شراب پینے